بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 14 تاریخ ہے، ٹھیک ہے، تے دن جیہڑا ہے نا، اوہ پیر دا ہے، پیر دا دن ہے۔ لیکن اج جیہڑے حالات ہے نا سبزی دے، تقریباً انشاءاللہ اگے جاواں گے، پتہ لگے گا کہ اج دا کی ریٹ ہیگا، ٹھیک ہے۔ کیونکہ پیر دے دن جیہڑا پیر نوں گاہک ہوندا تاں ہے، لیکن بہت گھٹ ہوندا ہے گاہک۔ تے انشاءاللہ کل اتوار سی، اج پیر آیا، لیکن جیہڑا ریٹ ہیگا نا دوسرے دا، پالک the rate, پالک the rate 400 روپیہ ریٹ اس ٹائم چلدا پیا۔ پالک the rate 400 روپیہ ریٹ پالک دا چلدا پیا۔ اگے انشاءاللہ کوشش کراں گے ہور سبزیاں دے وی پتہ کرنے آں کہ ساریاں سبزیاں the rate کی ریٹ، اج the rate کی جا رہیا۔ شاپر ہے توری دا؟ 600 روپے دا۔ 600 روپے دا۔ کل ایہہ 1000 روپے سی، کل ایہہ 1000 روپے ہیگی سی، اج ایہہ 600 روپے دا۔ اج کی ریٹ بٹا پایا جی؟ بھنڈی 1100، بھنڈی 11، بھنڈی نہیں تھلے آئی، بھنڈی 1100 تے ٹکی ہوئی۔ منڈی دا چکڑ ہی نہیں ہویا۔ ہاں، نہیں، اج تاں ہن گھٹ ہیگا منڈی دا چکڑ، جدوں ہوئے گا تے فیر وی کھاواں گے نا، کیوں جی؟ مٹر 1500۔ 1500 روپے دھڑی، یعنی 300 روپے کلو، ٹھیک ہے نا؟ تے اگے بینگناں دا تہانوں ریٹ دسیا ہے کہ بینگن جیہڑے نا، بینگن 1000 روپے وکدے پئے، بینگن 1000 توں تھلے نہیں ہے۔ دسو، جیہڑا بندہ ایتھے 1000 لے جائے گا، فیر کی اگے ریٹ ویچے گا؟ گوبھی 200 روپے کلو، 1000 روپے دھڑی، چنگی گوبھی، ٹھیک ہے نا؟ ودھیا، اوہی نا، ودھیا گوبھی جی۔ یعنی 200 روپے کلو تاں ایتھے پیندی ہے نا۔ ہاں، ایہہ گل سچی۔ لالا، بند گوبھی کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی۔ تے جیہڑی ہے بھائی، ایہناں تے ایہدا کوئی ذائقے دا فرق ہے، کی چکر ہے؟ سواد لیندے نیں۔ دیکھو جی، ایہہ 1000 روپے دھڑی جیہڑی پئی، 1000 روپے، دوسری 500 روپے دھڑی۔ اینا فرق، یعنی کہ ایہدا کوئی ٹیسٹ the فرق ہونا ہے۔ چھوٹے پتر، ٹنڈے کی ریٹ ہن سوہنے؟ ٹنڈے 800 تے دوسری عربی، عربی 600 روپے۔ ٹنڈے 800، عربی 600 روپے۔ کریلے، چھوٹے بھائی، کریلے 800 روپے دھڑی۔ یعنی کہ عوام نے کوئی کی کھانا؟ بس ٹھیک ہے، اللہ دا شکر ہے، کھاندے۔ تے جیہڑا ایڈا ایڈا گھیا رکھیا ہویا ہے؟ 500 روپے دھڑی۔ 500 روپے۔ تے جیہڑا چنگا گھیا ہوندا پھر؟ 1400، 1500۔ 1400، 1500۔ کریلے اج میرے خیال نال کل نال تھوڑے سستے نیں۔ کریلے 100، 150 دا فرق ہے، ہیں؟ نویں پرانے؟ کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی، 60 روپے کلو، یعنی کہ ٹھیک۔ جیہڑے نویں ہن نا، نویں تاں 600 روپے دھڑی ہن۔ جیہڑے نویں کریلے ہن نا، اوہ 600 روپے دھڑی ہن۔ مرچاں دا کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی، یعنی کہ ایہہ 120 روپے کلو پیندی۔ تے انشاءاللہ اگے ہور وی سودے دیکھنے۔ شلجم جیہڑا نواں شلجم ہے نا، اوہ 700، 650 ایتھے ہے نویں شلجم the rate. جیہڑا پرانا ہے اوہ 400 وی دے رہے نیں اور 350 وی دے رہے نیں، جیہڑا سٹور دا شلجم ہے اوندا۔ لالا، کی ریٹ کریلے؟ کریلے 1000۔ کریلے 1000 روپے۔ دیکھو نا، کریلیاں چ فرق ہے۔ کریلا اک نہیں، کریلا کوئی چار پنج نسلاں دا کریلا ہے، اوندی وجہ جی۔ لیکن جیہڑی چنگی شملہ ہے، شملہ 600 روپیے۔ چنگی شملہ جیہڑی نا، اوندا 600 روپیے ریٹ اج دا آیا ہویا۔ ریٹ پیاز اج پوری محنت کر رہے ہیں نا۔ نہیں، نہیں، صحیح ریٹ دسدا یار، جیہڑا وکدا پیا۔ ایہہ تے غلط بیانی۔ مہربانی۔ پیاز 200 وی وکدا پیا ہے، پیاز 250 وی وکدا پیا۔ دو ہی ریٹ چلدے پئے نیں۔ کل وی پیاز دا اسی تہانوں پتہ کر کے دسیا سی، اج وی۔ لیکن لالا، نیمبو؟ 1500 دی دھڑی نیمبو، یعنی کہ 300 روپے کلو، ٹھیک ہے نا؟ تے ادرک؟ تے ایہہ جیہڑا تھوم ہے چائنا؟ 300 دا۔ کیونکہ جیہڑا نا ایندا اج میرے خیال نال 12، 14 دن ہو گئے نیں جیہڑا نا 50 روپے ریٹ ودھیا ہے، ٹھیک ہے نا؟ ہور کسے چیز دا ایسا نہیں ودھیا، ٹھیک ہے نا؟ میں کہیا کی ریٹ کلو؟ سر، مٹر 150 روپے کلو۔ 150 روپے کلو۔ 12 مہینے۔ 12 مہینے۔ 12 مہینے۔ ایہہ تاں اگے وی انہاں the number وی اسی وچ دتا ہویا ہے، سپیشل نمبر دتا ہویا وچ۔ تے ایہہ آ پالک؟ ایہہ ابلی پالک جی، ابلی پالک۔ ابلی پالک۔ ابلی پالک، صاف ستھری، اک نمبر۔ 500 the packet 5 کلو دا۔ بہت زیادہ۔ ایہہ کی ہوٹلاں والے جاندے؟ جی، ہوٹلاں والے، شادی ہال والے ہوٹلاں والے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، انشاءاللہ۔ اگے ٹماٹر جیہڑے نا، ٹماٹر اوہ کل والا ریٹ ہے، 400، دے رہے نیں، 350 وی دے رہے نیں، یعنی کہ ایہدے چ مختلف ریٹ ہے۔ جیہو جہی چیز ہے، اوہو جہی اگے ریٹ ملدا ہے۔ تے تاں اج کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی۔ اگے انشاءاللہ دیکھیں، ایہہ پیا گھیا، چنگا گھیا، جیہڑا ستھرا گھیا ہے نا۔ اج جی ریٹ کی ہے گھیے دا؟ 1350۔ 1350۔ تے توری ذرا موٹی ہے، جیہڑی اچھے والی توری ہوندا۔ ہاں، ویکھاں۔ 1000 روپیہ توری، ٹھیک ہے نا؟ تے حلوہ کدو؟ کنی؟ 300 دی دھڑی۔ اچھے والا حلوہ کدو۔ اج میرے خیال نال ماڑے بندے دے نا ہن وس چ نہیں رہ گئی گل، سبزی وی۔ میں کہنا عوام دوڑ دوڑ کے منڈی آندی، ہم کو سودا رہا دیں۔ ہاں، کیویں دیون یار، مینوں رات نوں مہنگا ملے۔ ہمارے پاس پیسے ہوتے ہیں، ہم کو سودا نہیں ملتا، ہم کدھر سے ان کو رہا دیں؟ صحیح گل ہے، واقعی گل صحیح کیتی بھئی رات نوں تہانوں جدوں نہیں ملنا تے فیر تسی کیویں صبح دیو گے؟ ہن بینگن ویکھو اج چنگے 1000 روپے دھڑی، ہیں؟ رات کو بھی یہ بند توڑے میں بھی 1000 روپے دھڑی بکے۔ ہاں، نہ وکھاونے، بے شک صبح کیڑیاں والے نکل پاون۔ دیکھو جی، ایہہ حالات تاں ایہناں نال وی چلدے پئے نیں۔ ٹھیک ہے نا، اگے چائنا گاجر ہے۔ ہاں۔ لالا، چقندر کی ریٹ ہے؟ 100 روپے کلو۔ تے چائنا بند گوبھی 100 روپے کلو، اوہ وی 500 اور چقندر وی 500، ٹھیک ہے نا؟ لیکن کچھ سودیاں the rate ودھیا ہویا، کچھ ریٹ جیہڑا نا سودیاں دا کمی وی ہے، کوئی 50 روپے دی، 30 روپے، 40 روپے دی، اینی کمی وی ہے، ٹھیک ہے نا؟ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، لمے بینگن کی ریٹ ہے؟ ہاں۔ تے دوئے وی 1000 ہی ہن۔ تے عربی؟ عربی 600۔ ٹینڈے؟ ٹھیک ہو۔ تے جیہڑا پیارا پیارا کدو؟ 1500۔ دیکھ، ایہہ اصل ریٹ آیا 1500، ٹھیک ہے نا؟ تے شلجم؟ نواں تاں 700-800 ملدا پیا ہے۔ نہیں، اجے سٹور دا۔ دسو کریلے دی۔ کریلے 1000 روپے صاحب۔ نوٹ سدھا ہونا 1000 دا ہے۔ اوہ 900۔ اوہی بھا ہے۔ عربی تاں 600 دس۔ 600۔ اوہ جب خود ہی پانا ہو۔ ہاں، صحیح گل، اوہ کہندا جی، جے میں پاواں گا عربی تے فیر 600، 650، 600۔ جے توں اپنے ہتھ نال پاویں گا نا چھانٹ کے تے فیر 1000 روپے۔ کالے ٹینڈے کی ریٹ ہے یار؟ 1200۔ ٹھیک ہو گیا۔ تے بھنڈی؟ بھنڈی اسی پا رہے ہاں، مختلف ریٹ ہیں، 800، 900 تک پا رہے ہاں۔ یعنی کہ مختلف ریٹ ہے، جیہو جہی چیز ہے، جیہو جہی، کیونکہ بھنڈی تھوڑا، بھنڈی چیز اچھی ہووے نا۔ نہیں، ایہہ تھوڑی جہی لمبی بھنڈی ہے نا، جیہڑی چھوٹی چھوٹی بھنڈی ہوندی نا، اوہ 1100 ایس ٹائم۔ اوہ ایس ٹائم 1100، جیہڑا اوہدا ریٹ ہے اوہ 1100۔ صحیح گل تے ایہہ کہ اوہدا 1100 ایس ٹائم چل رہیا۔ دیکھو جی، ایس ٹائم جیہڑا دھنیے the rate ہے نا، دھنیے the rate we بہت زیادہ تیز ہیگا، کیونکہ کی ریٹ ہے دھنیے دا ایس ٹائم؟ دھنیا بھائی 350 روپے کلو۔ 350 روپے کلو، یعنی کہ ایہہ پے گیا 1700 روپے دھڑی۔ 1750۔ ہاں، 1750 نوں دھڑی پیندا ہے دھنیا ایس ٹائم جیہڑا نا۔ دیکھو، باقی بھنڈی 1100 ہیگی، تسی دوسری ویکھ لو۔ ہر سودا ہی ایس ٹائم بہت مہنگا ہیگا۔ کی ریٹ ہے نا امب اچاری؟ 300 روپے دھڑی۔ 300 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا جی، 300 روپے دھڑی، اچاری امب 60 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ 60 روپے کلو۔ دیکھو نا، ایہہ ہے تھوڑی جہی ہلکی، ایہہ اوڈی اچھی نہیں ہے، لیکن تھوڑی جہی ہلکی ہے۔ لالا، کنے کنے دا شاپر ہے؟ 600 روپے دا۔ کیونکہ جیہڑی چنگی ہے نا، چنگی توری، اوہ 1000 روپے وکدی پئی۔ چنگی توری 1000 روپے دھڑی وکدی پئی ہے۔ تے ویسے جیہڑی ماڑی چیز ہے، اوہ فیر ظاہر ہے ماڑے پیسیاں دی ہے، ٹھیک ہے۔ لالا، مٹر کی ریٹ ہے نا؟ 1400۔ مٹر 1400 روپے دھڑی، تھوڑے جیہے ہلکے ہن۔ جیہڑے اچھے والے نیں، اوہ 1700، 1800، 2000 تک ہوئے۔ 2200، جیہڑے اچھے والے کہندے 2200 روپے ویچن۔ مٹر ہے، تسی ایہہ حساب لا لو۔ یعنی کہ سبزیاں ہیں، ٹھیک ہے، لیکن مہنگیاں بہت ہیں، سبزیاں مہنگیاں بڑیاں ہیں نا، 2 مہینے ہی بس۔ ایہہ ساون تے بھادرو جیہڑا ہے نا، ایہہ 2 مہینے جیہڑیاں نا، بس ایہہ مہنگیاں نیں، کیونکہ ایہدی وجہ ایہہ ہوئی کہ پچھے بارشاں آندیاں نیں، بارشاں دی وجہ توں جیہڑا نا، گوبھی مہنگی۔ گوبھی جیہڑی چنگی گوبھی ہے نا، 1000، 1100، 1000، 1100 روپے دھڑی ہے۔ یعنی کہ ایتھے ہولی گوبھی 700 وی ہے، 800 وی ہے، 600 وی ہے، 900 تک وی ہے۔ یعنی کہ جیہو جیہا مال ہے، اوہو جیہی ریٹ اگے تہانوں ملے گا۔ اگے انشاءاللہ جیہڑا نا پچھنے آں بینگناں the rate پچھنے آں۔ لالا، کی ریٹ ہے بینگن؟ بینگن 50 روپے کلو ہے۔ نہیں، نہیں، ایہدی گل کر جیہڑے صاحب۔ ایہہ 150 روپے کلو۔ 150 روپے کلو۔ 1000 روپے دھڑی، 1000 روپے دھڑی جیہڑا نا بینگن ہے، ٹھیک ہے نا؟ ایہہ بھائی چنگی گوبھی، ستھری گوبھی جیہنوں کہندے نیں۔ لالا، کی ریٹ ہے؟ 900 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ مختلف ریٹ ہیگا۔ کسے نوں رات نوں جدوں بولی ہوندی، کسے نوں تھوڑی جیہی سستی چیز مل گئی، کسے نوں مہنگی مل گئی۔ بولی ہے، بولی دا کوئی پتہ ہوندا ہے کتھے بولی جا کے رک جاوے یا ٹک جاوے۔ فیر اس حساب نال ہی صبح اوہناں نے وٹا پانا ہے کہ یار ایہہ ریٹ اس ٹائم جیہڑا نا چلدا پیا، اس حساب نال اوہناں ویچنا۔ 250 نوں کلو؟ 100 روپے کلو، 500 نوں کلو، ٹھیک ہو گیا۔ مینوں سمجھ آئی کہ شاید کہندا 250 نوں کلو۔ 500 نوں دھڑی ہے جی، یعنی 100 روپے کلو ہے۔ بندہ کی کرے؟ لیکن اوہناں نوں ایہہ نہیں پتہ کہ منڈی دا کی حالات ہے۔ یار، 20 روپے کلو وی، 10 روپے کلو وی کھڑی ہے سردیاں، ایہہ بیڑا غرق ادھر وی گوبھی والا ہویا۔ ہاں، صحیح گل، 40 روپے دھڑی گئی ہے، ٹھیک ہے۔ دیکھو جی، بس ایہہ دو جیہڑا مہینے نا، اوہ 2 مہینے انشاءاللہ اللہ خیر کرے نا، ایہہ نکل گئے نا، کیونکہ ایہہ 2 مہینے تہانوں پی کٹنی پینی۔ 2 مہینیاں توں بعد جیہڑا نا، فیر جا کے جیہڑا نا کم سیٹنگ ہو جائے گا۔ سبزیاں دے انشاءاللہ ریٹ جیہڑا نا بیک آونے شروع ہو جان گے، واپسی ہو جان گے، تھوڑیاں تھوڑیاں سستیاں انشاءاللہ ہونیاں شروع ہو جان گے۔ بس ایہو ہی جیہڑا نا 2 مہینے تک ہی تکلیف ہوندی۔ اس ٹائم جیہڑا بینگن ہے نا، بینگن وی بہت مہنگا ہے۔ سودے تقریباً جیہڑے نا سارے زیادہ مہنگے ہیں، کوئی کسے حساب کتاب وچ نہیں اجے آندے۔ باقی انشاءاللہ اللہ خیر کرے، ہو سکدا ہے کہ ایہہ منڈی مقام ہے، کل وی سستے ہو سکدے، پرسوں وی سستے ہو سکدے۔ ایہہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، کسے ٹائم وی جیہڑا نا منڈی والے ہیر پھیر ہو جاوے سودیاں دی۔ لیکن ایہہ کوئی ایندا ایہہ تسلی نہیں ہوندی کہ جیہڑا نا بھئی ایندا کوئی ریٹ چلا جاوے، نہیں۔ سستی وی ہو سکدی چیز، مہنگی وی ہو سکدی ہے منڈی۔ لالا، کی ریٹ ہے دوسرا ٹینڈیاں؟ ٹینڈی 1000 روپے جیہڑی، 150 روپے وی نہیں۔ ٹھیک ہے جی، 200 روپے کلو۔ لیکن کھیرے the rate سابقہ ہی چل رہیا۔ کھیرے the rate جیہڑا نا 200، 250، 200، 250، 300۔ جیہڑا افغانی کھیرا ہے نا، اوہدا 350 روپیہ کھیرے the rate.